منافقین دا ایک سردار ہے جنا نام عبداللہ بن ابی، او میرے نبی دی بڑی مخالفت کی تھی، نماز دا ٹائم تھی تو پہلی صف تے آخر دا، ٹھیک ہے نا، گھاٹا وادا تھی تو بڑا حمایتی ہونا، لیکن جیرے ویلے پاڑا پٹن دی واری آویا تو مخالفت ڈھیری ہو کرنا، لیکن اللہ پاک نے دشا ہویا میرا نبی منافق اون دا جڑا پترا او سچا رسول دا دیوانہ تے صحابی آخر وہ منافق جرا عبداللہ بن ابی او فوت تھی گیا۔ منافق کے کو آدن اتو کچھ ہوئے تو وچو بولو اتو کچھ تو وچو ایکو کھونا کیا آدن ایکو منافق، پروٹوکول دا لفظ منافق ہیرا پھیری کرنا لا تو دوگلی چال چلا، منافق دا ٹھکانہ پتہ کیا ہے؟ کافر اتو سا جہنم میں، منافق کافر کے بھی تلے ہو سا، ان المنافقین فی الدرک الاسفل من النار، تلوے طبقے، کافر دی پوڑی اتلی ہے جا، لیکن ایک ضرور تلے منافق جا علامتہ کیا ہیں، نشانیاں کیا ہیں، دسینا تا کاکھ نہ بچی اگتے ٹورو، اے مر پیا منافق، جوان بھجدہ ہویا ہے ابا اباؤں دے آخر ہیں، جوان کو آگے نہیں پیو کو مندے نہ کجے کرا کہ کدا کنجر کو مندے کجے کاڑھی چھوڑیے اتھا تو رواج ہے ابے کو دے ابا سرنا نہیں گودا بیٹھا سرے دے گودے ہے کہ اوکا تازہ کرا یا وڈیرہ پتری کے لیے بولی دلاؤ قرآن ہے اللہ ایک اب آکھے کیا آکھے اب تے آپ کو رب آکھے آپ کو رب تے ایکو کیا آکھے اب اللہ فرمائے دے جی میں اتے میں رب دی شان ہے میں تلے اب دی شان ہے، اب کو نہ منے سے تو رب دا نہ بن سکتے ہیں، رب دا تاں بنی پہلے اب دا بن، اب کو تہیں ابا سجا کریں ابے دی قدر کی تھی کارت اللہ ضرور تک شان دے ابا فوتی پیا توجہ میری طرف کرے تھے بھجدہ درکدہ ہویا آیا آ کر کے آدھے اللہ دے پاک پیغمبر میرا ابا فوت تھی گئے، میرا دل آدھے جنازہ ہی پڑھاؤ، اچھی آگ سبحان اللہ، جنازہ ہی پڑھاؤ، کفن بھی پواؤ تے غسل بھی دیو تے اپنی جیری چادر کملی علی اپنے مونجھیں تے سٹی ران دیو تے جیری چادر دی شان قرآن دسیں دے اوہ چادر ہی میرے ابے دے جنازے تے پاؤ، میرے نبی پاک فرمائے کوئی حرج نہیں، تو سجی لو تیاری کرو غسل دی، میں محمد پاک اندہ پیا تو تے آدھی میرے گھر کریں نہ آیا میں کیوں ونجائیں دے جنازے تے سکے بھرا دے جنازے تے نہیں گیا، آدھے میری اندر سور کہنا ہی والے ظالمان تیری سور کہنا ہی، میرے نبی دی چوکھائی عبداللہ نال سور رہی ٹردے ویلن نبی دا جڑا بڑھسے اللہ شان دے سا دستار بلند کرے سا وڈے پا اللہ دے سا وڈے پا دنیا داری دے منانے سے نہیں، میرے پاک نبی طور پہ اور توجہ کریے رہا اللہ دے پاک نبی غسل لیتا، نبی جے کو غسل دے وے مار کا میرے نبی نے آپ کو کیا دیتے غسل دیتے، کیا دیتے گال کو مختصر کروں کیا دیتے سی نبی دا دشمنہ سجانا وہ دسو مار کا دشمنہ سجانا اللہ اکبر پوتر سجانا سجان دی خاطر دشمن کو دھمالے نے کفن پوائے نے میرے پاک نبی نے چادر پاتی، ہائے ہائے میرے پاک نبی اپنے منہ مبارک اپنی انگل پاک اپنے منہ وچوں برکت علی پاک مقدس تھوک کڈھی اونچی آگ سبحان اللہ، آنکھ میرے نبی دی تھوک کے شفا ہے یا کوئی نہ میرے نبی دی تھوک کے حضرت انس جو روندا ہویا آئے میرے حصے جرا کنواں تے کھو پانی دا کوڑا آکے نبی فرمائے انس میرا یار ہیں تو وات بھی تیرا پانی کوڑا بڑے یاری دا کیا فائدہ گھن تجل میرے نبی اپنے منہ وچوں تھوک کڈی تے کوڑے کنویں چ سٹی فرمایا چیک کر انس چیک کیتے آدے لوگو اے جڑا وڈا میٹھا پانی مدینے شہر کہیں دے کھو دا نہ حاضر میں انس دا آنکھوں میرے نبی دی لعاب شفا بھی ہے تے برکت بھی ہے، نبی نے کفن پوائے چادر پوائیے میرے دیکھیں رہا چادر پوائی گھنن تا اللہ دے پاک نبی دے نیڑے حضرت عمر رضی اللہ عنہ تھی آئے، حضرت عمر منافقیں کو بڑا سردار تکڑا جوانا، حضرت عمر نیڑے آکے آدن سونے
ایک عرض کرے نا جے گستاخی نہ سمجھو. آپ نے فرمایا عمر دس کیا ارادہ آئی؟ اللہ دے نبی یہ منافق دا غسل دیتے ہوئے میں برداشت کی رہ گیا. لوگ سمجھن جو دشمن کو بھی غسل دیں دے اللہ دا پاک نبی تے تواڈے ہاتھ دا دیتا ہویا غسل اللہ پاک نے دے سارے گناہ معاف کر دیون. اللہ دے نبی اساں ایمان والے تے ترس کرو اساں منہ پاون جو بے کہنا تھی سو اے مار کا سارے بغلا مرے سن تاڑیاں تے جھمرا مرے سن. مہربانی کرو غسل دا دتی کھڑے ہو اپنی او چادر نہ پاؤ جری چادر دی شان قرآن دسیں دے. اللہ دے نبی فرمایا عمر پشتے تھی کھڑ اے میرا مسئلہ ہے میں جانا میرا کم جانے. حضرت عمر میرے نبی دا کلمہ پڑھی ودا اگو ذرہ برابر منہ نہیں سی ہلایا. میرے نبی نے چادر پاتی ہے عمر برداشت کی تھی کھڑے. اللہ دے پاک نبی نے اپنے منہ وچوں تھوک کٹ کے ایڈو عبداللہ بن ابی دے منہ کو کھول کے دے منہ وچ تھوک پاون لگے. حضرت عمر وقت قریب تھے آدن اللہ دے نبی معذرت نال گستاخی نہ سمجھو تے ول میری عرض گزاری ہے شفقت کرو چلو غسل دیتے وے برداشت ہے چادر پوائی وے برداشت ہے کفن پوائے وے برداشت ہے. اللہ دے نبی مہربانی کرو اے تھوک تائیں دے منہ وچ نہ پاؤ دنیا کھلسی کھیکا کرے سی ہاسا کرے سی اساں ایمان والے دا کیا فائدہ. اللہ دے پاک نبی فرمایا عمر تیرا کام نہیں صف وچ ون کھڑ میں جانا میرا کم جانے. جنازہ تیار تھی گئے او لوگوں صفا بناؤ. اللہ دے نبی اعلان کیتے آج عبداللہ بن ابی دا جنازہ میں محمد پاک پڑھے سا تیرے ویلے میرے نبی نے اعلان کیتے. حضرت عمر اگو تھی کہ ہاتھ بد کے آدھے سونا مہربانی کرو چلو جنازہ تا نہ پڑھاؤ. تیرے ویلے جنازہ پڑھے سو پیچھے آکھنا پوسی اللہ پاک آئی کو بخش اللہ ہی دے ہوتے رحمت کر والتا کوئی فائدہ کہیں نہیں. میرے نبی فرمائے عبداللہ میرے نبی فرمائے عمر میں جانا میرا کم جانے تو پشتے آٹوان اے میں رحمت للعالمین بن کے آیا میں مشفق مہربان بن کے آیا. توجہ طلبات اے تریجا مقامی بھی عمر دی رائے کو اللہ پاک قرآن چا بنے دے. حضرت عمر پشتے تھی کھڑے میرے نبی نے جنازہ پڑھائے آنکھوں نبی نے جنازہ پڑھائے میرے نبی نے غسل دیتے میرے نبی نے چادر پوائیے تے لعا دی پاتی ہے. جنازے کے فارغ تھے میرے پاک نبی نے فرمائے تفصیلی دعا میں دے حق دے قبر تے کھڑ کے کھڑے ساں مارکا قبر تے دعا کرے ساں. میرے نبی ویندے پین راستے چن حضرت عمر غصے کے پیلا لال تھیا ویندے. آج عجیب دیاں مسئلہ بن گئے. نبی نے منافق دا جنازہ چا پڑھائے لوگ کیا آکھن متا سارے مارکا بھی کچے پکے تھی ونجن. اگو توجہ کریں ذرا حضرت عمر دی رائے آئی اللہ دا نبی جنازہ نہ پڑھاوے. حضرت عمر دی رائے آئی اللہ دا نبی کفن نہ پواوے. حضرت عمر دی رائے آئی اللہ دا نبی لعاب مبارک نہ پاوے. حضرت عمر دی رائے آئی اللہ دے پاک نبی دے اتے چادر نہ پاوین. حضرت عمر دی رائے کو رب قرآن کیویں بنے دے اللہ دے پاک نبی ویندے پین مارکا جنازے کو کنٹھا دیتی وینن. اللہ پاک دا فرشتہ جبریل آ کے آدے اللہ دے نبی قبر تے پجن کے پہلے رب دا پیغام تے چنگی طرح تے سن گنو. جی جبریل کیڑا پیغام ہے اللہ پاک دا جڑا جنازے دے دوران اللہ کریم نے بھیجے. اے اللہ دے پاک نبی اللہ کریم فرمیندہ پہ میری بھی این منافق دے بارے عرش تے اوہا رائے آئی جری فارش تے عمر پاک دی رائے آئی. نہ پڑھاؤ جنازہ اگر پڑھایا بھی وے سنو استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرہ فلن یغفر اللہ لہم. ایک واری نا 70 واری جو تسائیں دے جنازے پڑھاؤ عمر دی رائے آئی تسا نہ پڑھاؤ. میں اللہ پاک نے فیصلہ کر دیتے میرا پاک پیغمبرہ تسا بھاویں کیوں نہیں جنازہ پڑھایا میں اللہ کریم نے ایدے گناہ نہیں معاف کرنے. ہونا تے بھی گال بھی سنو والا تقم قبر ہی علا قبر ہی آہدا متا کو قبر تے کھڑ کے دعا کرے سا تو آپ کو منع کر دیتا وے نہ پہ قبر تے بھی دعا نہیں کرنی.